دسو کہ جیہڑا ایہہ بڑا اج کل ہے، حکومت کہندی اے کہ جناب اسیں منڈیاں جیہڑیاں نیں اوہناں نوں بڑا خوبصورت بنا رہے آں، ہن منڈیاں نہیں ہون گیاں، کاشتکار بازار ہون گے۔ سب توں پہلے تے اک دفعہ نا ساڈے ویکھن والیاں نوں دس دیو کہ حکومت پنجاب نے موجودہ نے منڈیاں واسطے کی کیتا ہے تے کی سوچیا ہویا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ رضوان صاحب۔ میں تہاڈا اج دا پروگرام جیہڑا ہے، ایہہ بڑا امپورٹنٹ ہے اور ایہدے وچ کوئی شک شبہ نہیں کہ پنجاب اک زرعی صوبہ ہے اور ایہدی 70% آبادی زراعت دے نال منسلک ہے۔ اور اگر ایہہ کہیا جائے کہ 100% لوک ساڈے جیہڑے نیں، اوہناں نے آخر اناج دا استعمال کرنا ہے، اوہدے چ فروٹ، سبزی، اوہدے چ غلہ، ساریاں چیزاں شامل نیں، ایہہ ہر گھر دی ضرورت ہے۔ اور ایسے گل نوں مد نظر رکھدے ہویاں چیف منسٹر پنجاب نے اس شعبے دے اندر بہت زیادہ دلچسپی لئی اور ایہدے اندر ریفارمز کرن واسطے شب و روز کوشش کیتی اور اوہناں دی پوری ٹیم اس گل دی تگ و دو کردی پئی ہے کہ ایتھے کوئی ماڈل نوں بہتر کیتا جائے۔ جس طرح تسیں آپدے انٹرو دے وچ دسیا کہ اک 500 دے قریب ساڈے کول سرکاری تے پرائیویٹ منڈیاں نیں۔ پہلے فیز دے وچ 187 منڈیاں نیں جنہاں نوں کاشتکار بازار دا ناں دتا گیا۔ اور کیونکہ اس سارے سسٹم دے وچ سب توں زیادہ امپورٹنٹ وی کاشتکار ہے۔ کاشتکار اوہ ہے جیہنے غلے دی پروڈکشن کرنی ہے، جیہنے غلہ اناج پیدا کرنا ہے۔ اور لازمی گل ہے، جس ویلے کوئی چیز تسیں اناج پیدا کردے جے، تاں اوہدی کنزمپشن واسطے کوئی نہ کوئی اک ایسی جگہ ہونی چاہیدی ہے جتھے جا کے اس اناج دی اگے ڈسٹریبیوشن ہووے، اوتھوں جا کے خرید و فروخت دا سلسلہ چلے۔ ہن اس سارے سلسلے دے وچ تن لوک سٹیک ہولڈر نیں۔ سب توں پہلے کاشتکار ہے، فیر اس توں بعد آڑھتی ہے، فیر اس توں بعد کنزیومر ہے۔ ایہناں تناں نوں مد نظر رکھ کے چیف منسٹر پنجاب نے کاشتکار واسطے بہترین ماحول پیدا کرن واسطے کاشتکار بازار دا ناں دتا گیا۔ اوہدے چ موٹا موٹا میں تہانوں دس دینا۔ سب توں پہلے تے صفائی ستھرائی دے اتے بہت فوکس کیتا جا رہیا اور ایس ویلے پورے پنجاب دے اندر جنیاں منڈیاں نیں، اوہناں دے اندر صفائی واسطے جنیاں ٹیماں، جنہاں دی ڈیوٹی لائی گئی ہے، اوہ اج توں پہلے تاریخ کدی نہیں ہویا۔ اسے طرح اسے سلسلے نوں اگے ودھاندے ہویاں بہت زیادہ انکروچمنٹ دا کم سی، بہت زیادہ ناجائز تجاوزات سن، اوہناں تجاوزات نوں ختم کیتا گیا اور ہلے وی آپریشنز چل رہے نیں۔ اسے طرح لوکاں نوں اوتھے صاف پین they پانی دا بندوبست کر کے دتا جا رہیا ہے۔ اسے طرح اوتھے جیہڑا ہیگا ہے ساڈا جیہڑے سیوریج the system ہے، تہانوں پتہ ہے جس ویلے بارشاں دا موسم آندا سی اور خاص طور تے حاجی رمضان صاحب ایتھے موجود نیں اتفاق نال، اور ساڈی بادامی باغ سب توں وڈی منڈی پنجاب دی، اور اوہدے اندر اس طرح ہو جاندا سی جس طرح تالاب بنیا۔ لیکن ایس سال اینیاں بارشاں ہون دے باوجود وی اوتھے پانی نہیں کھڑا ہویا اور ایہہ چیف منسٹر دا انیشیٹو سی کہ سیوریج دے نظام نوں بہتر کر کے اوتھوں پانی دا ڈسچارج کیتا گیا اور اوہناں دی صفائی دا انتظام کیتا گیا۔ اسے طرح اوتھے پبلک واش رومز نیں، لیڈیز واسطے، خواتین واسطے علیحدہ، مرداں واسطے علیحدہ، مسجد دے انتظامات نیں۔ اسے طرح اسیں اوتھے SMD لا کے ڈویژنل ہیڈ کوارٹرز دے اتے جیہڑے ریٹس نیں اوہناں نوں ڈسپلے کیتا جاندا ہے۔ اسے طرح باقی تمام جیہڑیاں چھوٹیاں منڈیاں نیں ڈسٹرکٹس دے اندر اور جیہڑیاں چھوٹے ٹاؤنز دے اندر نیں، اوہناں دے اندر وی واضح طور تے ریٹ لسٹ لائیاں جاندیاں نیں، روزانہ دی بنیاد تے لائیاں جاندیاں نیں۔ آکشنز جیہڑیاں نیں اوہ کیتیاں جا رہیاں نیں۔ اسے طرح اپنا جیہڑے ساڈے اوتھے ملازمین نیں، اوہناں نوں باوردی، صاف ستھرا اوہناں دا اخلاق، بڑے اچھے طریقے نال لوکاں نوں ڈیل کرن واسطے اوہناں نوں تربیت دتی جا رہی ہے۔ اسے طرح فرنٹ ڈیسک بنا دتے گئے لوکاں دی رہنمائی واسطے۔ اگر تسیں ہن جاؤ گے منڈی دے اندر تے اوتھے تہانوں نظر آئے گا ڈائریکشن بورڈز لگے نیں۔ صحیح۔ اوہدے اتے پورا لکھیا ہوندا ہے کہ تسیں آکشن شیڈ جانا ہے تے ایس سمت جاؤ، تسیں اگر دکان تے جانا ہے ایس سمت جاؤ، تسیں مسجد جانا ہے ایس سمت جاؤ۔ مطلب پوری دی پوری فیسلیٹیشن جو کوئی ہیومنلی پاسیبل ہو سکدی ہے، اوہ ساری دی ساری ایس ویلے منڈیاں دے اندر دتی جا رہی ہے۔ صحیح ہے۔ اچھا راجہ صاحب، ملک صاحب نے دسیا ہے کہ جناب حکومت کی کر رہی ہے۔ ملک صاحب نے ادھیاں گلاں دسیاں نیں، ادھیاں اسیں پچھاں گے ایہناں دے کولوں۔ اصل جیہڑا مسئلہ اوہ تے نیلامی، کسان نوں، آڑھتیاں، تہاڈے کول بچانا پیندا نا آڑھتیاں دے کولوں نا، کساناں دے بڑے شکوے شکایت نیں تہاڈے نال۔ ایہہ دسو راجہ صاحب کہ تسیں پنجاب دی غلہ منڈیاں نوں ڈیل کردے ہو، غلہ منڈیاں دے مسائل کی نیں؟ کیا تسیں حکومت پنجاب دی پالیسیاں تے مطمئن ہو؟ اور خاص طور تے پچھلے اگر 10 سال دی گل کریے، ایہہ تے حکومت ظاہری گل نویں حکومت ہے کہ جو کجھ ہو رہیا کر رہی ہے، لیکن اگر پچھلے 5-10 سال دی گل کریے تے تہاڈے نال غلہ منڈیاں چ کی ہویا؟ کہ پہلے تاں ہوندا سیگا کہ فوڈ والے چھاپے ماردے سی، منڈیاں بند کر دتیاں، نو گو ایریا بن گیا۔ ہن کی حالات نیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ملک صاحب دی گل نوں اگے ودھاؤندے ہویاں دسنا چاہنا کہ ایہہ صرف میرا خیال ہے کہ 5-7 مہینے توں ہی ایہہ کم شروع ہویا ہے۔ جنی ڈویلپمنٹ اور جنا ملک صاحب نے اس چیز دا پرچار کیتا ہے، میرے حساب نال بہت سارے ہجے وی لوپ ہولز نیں اور بہت ساریاں ایہدے وچ کمیاں کوتاہیاں نیں۔ اور الحمدللہ، شکر اللہ دا کہ ملک احمد سعید صاحب پہلے چیئرمین سانوں ملے نیں کہ جیہڑے بیٹھ کے ساڈی گل سن لیندے آ اور اتے فوری طور تے آرڈر کر دیندے آ۔ انکروچمنٹ دا بڑا زبردست سسٹم ہونا شروع ہو گیا، نیلامی دا بہت اچھا سسٹم ہونا شروع ہو گیا۔ کچھ کوتاہیاں وی نیں جیہڑا کہ ٹھیکیدار نے، کیونکہ مارکیٹ فیس عملہ اکٹھا نہیں کر رہیا سی۔ چیئرمین صاحب نے مہربانی کیتی، ساڈی وی تھوڑی جیہی ریکوئسٹ سیگی، کچھ ایہناں دا اپنا انسینٹو سی کہ اوس گل نوں اگے ودھا کے ایہناں نے ٹھیکیاں تے دے کے مارکیٹ کمیٹی نوں پیسے اچھے ارن ہونے شروع ہو گئے، کیونکہ اسی آلریڈی پہلے ہی دے رہے سی، عملہ نہیں پہنچا رہیا سی۔ اوہدی وجہ نال ایہناں تک پیسے اور ڈویلپمنٹ نہیں ہو رہی۔ ایہہ جتنی وی ڈویلپمنٹ اور جتنیاں وی گلاں، ایہہ صرف چیئرمین صاحب دے انسینٹو دی وجہ نال، جیہڑا ایہناں نے ٹھیکیداری نظام چلایا ہے، اوہدی وجہ نال ایہہ بہتر ہویا۔ ٹھیکیدار وی اوہدے وچ کچھ کمیاں کوتاہیاں، کیونکہ آہستہ پہلا سال ہے، کچھ نہ کچھ بہتر ہوندا جائے گا آہستہ آہستہ۔ اور اوہدے نال ایہہ ہویا کہ ڈویلپمنٹ وی شروع ہو گئی۔ اور میں بڑا خوش ہویا، اک دن ایہناں نے بلایا، ایہناں نے کہیا جی کہ ایہہ نا منڈیاں دے وچ اسی اینے اینے پیسے لا رہے ہاں۔ میں بڑا خوش ہویا اور حیران ہویا بھئی پامرا وی پیسے لاؤن لگ پئی۔ اور ایہہ پہلی واری ایس میڈم چیف منسٹر دے دور دے وچ شروع ہویا۔ اس توں پہلوں منڈیاں تاں دیکھن والا حال سی۔ اور اک میں تہانوں ہور دساں کہ اسی آڑھتیاں والا جیہڑا نظام ہے نا جی، تسی بار بار آڑھتی کہہ رہے، اسی آڑھتی نہیں ہاں ہن۔ اسی ایگری پروڈیوس کمیشن ایجنٹ ہے، جیہڑا کہ پامرا ایکٹ دے وچ وی نیں تے پنجاب اسمبلی توں اسی منظور کروایا بڑی محنت نال۔ آڑھتی والے نام نوں ختم کر کے ایگری پروڈیوس کمیشن ایجنٹ ہے اسی۔ اور ان شاء اللہ تعالیٰ ملک صاحب دی اگر اللہ تعالیٰ نے ہمت دتی ایہناں نوں اور ایہہ 3-4 سال رہ گئے تے بہت زیادہ بہتر ہو جائے گا، بہت زیادہ بہتر ہو جائے گا۔ اور اسی یونین، جتنی وی پنجاب دی یونینز نیں، اوہ ایہناں نال بہتر توں بہتر مطلب انٹریکشن۔ اچھا راجہ صاحب، لگدا ملک صاحب نے تہاڈے تے کوئی جادو کیتا ہے کچھ دیر پہلے، کیونکہ کل تسی مینوں ایہہ گل کیتی سی جی، جو میں گلے شکوے کراں گا، جو اپنے مسائل دساں گا، تسی وعدہ کرو تسی ایہہ پروگرام چ ایڈٹ نہیں کرو گے۔ تے میں تہانوں وعدہ کیتا سی کہ ساڈے ادارے دی پالیسی ہے، اسی شکایات نوں ایڈٹ نہیں کردے، جائز شکایات نوں۔ تے تسی ہن کوئی شکایت نہیں تہانوں گلاں منڈیاں دے وچ؟ شکایت، میں کہیا کہ بہتر کر رہے ہے۔ دسو۔ کہ غلہ منڈیاں نوں اجاڑن والے وی پامرا ہی ہے، کیونکہ غلہ منڈیاں توں باہر لوک، اتنا نظام خراب سی، مارکیٹ فیس اکٹھی اس واسطے نہیں ہو رہی سی کہ غلہ منڈیاں دے وچ رہن والے صرف 10,000 بندہ رہ گیا تے باہر 3 لکھ بندہ بیٹھا ہے۔ میں ملک صاحب نوں بار بار ہر میٹنگ چ کہہ رہیا کہ خدا دا واسطے غلہ منڈیاں توں باہر جیہڑے بیٹھے، ایف بی آر نوں ٹیکس نہیں مل رہیا، پنجاب گورنمنٹ نوں ٹیکس نہیں مل رہیا، اور اوہ باہر بیٹھے ساڈے توں زیادہ برباد کر رہے سسٹم نوں۔ اسی منڈی دے وچ بولی دے کے پابند ہو جانے آں کہ جو بولی ہوئے گی اوس ریٹ تے اسی ویچنی ہے، نہ اسی وزن کمی بیشی کر سکدے آں تے نہ اسی ریٹ چ کمی بیشی کر سکدے آں۔ منڈیاں توں باہر جیہڑا 1 لکھ یا 2 لکھ بندہ بیٹھا، اوہ اس پورے ایگریکلچر سسٹم دی بربادی کر رہا ہے۔ ساڈے ویکھن والے سی سہولت واسطے، دیکھو، باہر بندے بیٹھے نیں، مراد تہاڈی پھڑی اے یا جیہڑے باقی نکیاں دکاناں تے بیٹھے نیں؟ نہیں سر، آڑھتیے اتنے اتنے بڑے سٹور بنائے کہ تہاڈی سوچ ہے، جنہاں دے وچ 5-5، 10 ہزار بوری سٹاک ہو جاندی ہے۔ سٹاکسٹ دا وجود غلہ منڈیاں دے وچ بالکل نہیں ہے۔